تمام دی بلندی درجات دی خاطر ایک سلوات اللهم صل علی محمد و آل محمد. جاست ہے کو سطر فضائل زمانہ کعبے دا دیدار پیا کردا ہے کعبہ حسین دے سجاد دا دیدار پیا کردا ہے زمانہ بھی محو عبادت کعبہ بھی محو عبادت فرق بس اتنا ہے لوگ کعبے نو ویکھ کے عبادت پہ کر دے کعبہ حسین دے پتر نو ویکھ کے عبادت پہ کر دے ماشاءاللہ زندہ سلام رش بڑائی سرکار دے نال سرکار دے ایک صحابی ہے اس آگیا ماشاءاللہ ماشاءاللہ ابن رسول اللہ اس سال حاجی بہویں اس سال حاجیاں دا رش بڑھائے سرکار فرمائے گر تو آپ کھیں تو تین کی حقیقت دساں اس آگیا بسم اللہ ابن رسول اللہ میں تو سکھدا ودا کہ تسی بیان فرماؤ سرکار فرمائے میرے قریب آ سرکار دے قریب آیا اللہ اکبر فرزند رسول ہاتھ اٹھا کے کاغذ دی اکھی رکھیا فرمایا ہن ویکھ ہن جس لے اس مجمع ڈٹھا تو پال لکھ دم چا کے بادشاہ دے پیچھے لکیا تے سرکار کتے بڑے ان توجہ میں کرے سرکار فرمایا تھوڑی دی دیر پہلے آتا سے حاجی بہویں نا در نجد شاد درد پن کے کعبے تمج میں چپ کر کے بیٹا راوے سرکار گھوڑے دی عقیدہ حد رکھیا تو نہ بندے نے شکلاں تبدیل ہو گیا سرکار فرمایا ہن ویکھ آتا سرکار ہن بندے نے شکلاں بدل گئیاں ہاتھ بان کے آتا سرکار مہربانی کرو میں دسو دے سے اے ہن کون جڑے حقیقت وچ رچ کتے تے بندر ہیں لیکن ظاہری طور تے انسان ہیں فرزند رسول مسکرا کے فرمایا ہم خالیتن قلوب ہند ولایت علی ابن ابی طالب جڑے ظاہری طور تے انسان حقیقت وچ کتے ہیں نا ان ہاتھ دل وچ ذات علی دی ولایت کوئی نہ ماشاءاللہ نعرہ حیدری ان ہاتھ دل وچ میرے ذات علی دی محبت کوئی نہیں ایڈی عظمت مالک علی مٹی دبائی کے رونا لیا یاد رکھی پتر دا کفن کوئی نہیں ہو دید چادر کوئی میں دارین قربان کر چھوڑا تیرے سے چوتھے امام کی کچاری سجی ہوئی ہے اس بندے آپ کے بادشاہ کی کچاری دے وچ سرکار آقا ابل فضل لباس کا ذکر شروع کیتا اس ایک بار نہ چاہیا تیرے چوتھے امام اٹھی کھڑے ہو گئے اس پھر گنا کردیا تذکرہ کردے آقا ابل فضل لباس کا نہ چاہیا ہائے کر کرونا لیا سرکار پھر کھڑے ہو گئے اس محسوس کیتا کہ میں بادشاہ دا نام چاہتا تے سرکار کھڑے ہوئے نے تیسری مرتبہ اس جان بجھ کے آقا ابل فضل عباس کا نہ چاہیا تو سرکار پھر کھڑے ہو گئے تیرے امام فرمایا تو معاشر تک تیرے چاچے عباس کا نہ چیندا رہے میں معاشر تک سجاد اٹھیندا رہا سا اور میں ساڈے خاندان تے میرے چاچے تے بڑے ہی احسان ہیں بڑے مان سنے لی دیاں دیاں کو عباس تے ایک دعا کردا مالک اللہ شالا کسی دا مان اللہ نہ روے اللہ کسی دا مان نہ مکان مر جاواں جملہ میں نہ پڑا شبی علم تیار ہے بس 4 یا 5 منٹ بتایا حاضری آئے کر کے رونا لیا تیرے مولا عباس تیر کمان تلوار ڈھال نیزہ چاکے ہیں شبیر آقا دے سامنے آئیں جو نگاہ پئیے تیرے مولا دی عباس کت تیاری فرمائے نہ میرا فرما رہا ہے میں بسم اللہ کرامہ حسین دی راضی ہوئی عباس کے نوے نہ فرمائے میرا قاسم جیندہ ہاتھ نہ لاش تے گھوڑے بجا چھوڑے اچھا عباس مشقیں پوائی گئی فرمائے معصومہ رو کے فرمائے تیرے بھی صدقے تیرے سفارشی بھی صدقے میں دارین قربان کر چھوڑا
فرمایا عباس جی مولا، فرمایا آ تلوار مینوں چھاڑے مولا، فرمایا نیزہ ہی مینوں دے، نیزہ دے چھوڑیا، عباس تیر کمان مینوں چھاڑے، تیر کمان رکھ چھوڑا، فرمایا عباس جی مولا، فرمایا کہ تیری شہادت آج دے دین دی لوہے محفوظ تے لکھی ہوئی ہے جی مولا، جو فرمایا تسا سچ فرمایا، فرمایا عباس جب جنگ کرنی گئی تیر کمان چال ہے، تلوار چال ہے، نیزے چال ہے، عباس ایک گل یاد رکھیں، جتنی جنگ تو کرنی ہے نا بدلے تیریاں بہنا شام دے ہزارہ ہوئے۔ میں بسم اللہ کرامہ حسین دی راضی ہوئی، بس سزادارو فرمایا عباس تیری اجازت میرے کول نہیں، بولا کہندے کول اجازت روک، فرمایا 9 لکھ دے ہدو میچا او سب رنگ دے خیمے کالیاں کناتا جڑیاں مطمئن ہو کے قرآن پہیاں پڑھ دیاں، عباس تیری اجازت انہاں سینی قبولے، ہائے کر کے رونا لیا ٹور پہ تیرے المال مولا، ہون اتھے دعا کردہ اللہ شالا بھیڑا دے سامنے کوئی برا نہ روے تے مان آلہ نہ روے، میری سینی جو برا دی اکھی چاہاں جڑی تھی ہے آلیہ سین پر میں تون جو رونے ایک گل جواب دے میں بھر جائیاں کدے لے جاوا، اے غازی سرکار ہاتھ جوڑے ہاتھ بان کے فرمایا لیا میری سین اللہ دے جہان چا میں نے ایک جرنیل بکھاؤ جڑا طاقت رکھ داوے تے نہ لڑیا ہوئے، کھلے ظاہرہ جوال بی بی آدھیا بکھاواں ایک جرنیلہ مدینے دا شہرہ، آواز آئیے مدینے دے کمیاں رال ملا، جرنیل دے کارنو بالا چھوڑیا، سونے عباس جرنیل طاقت رکھدا نہ لڑیا، وین کر کے آدھے سونے عباس جرنیل اتنی طاقت رکھدا، او دی انگل دے اشارے نال سورج چڑھدا ویا لاندا ویا، وین کر کے آدھے سونے عباس ایک ظالے بلدایا دروازہ او دی زوجات سٹیا، او دا موسن ماریا گیا، او دی زوجہ دیا ترے پسلیاں تروٹ گئیاں، غازیات بان کے آدھائی دا مظلوم کونا، بی بی وین کر کے آدھے بابا علیہ، میں بسم اللہ کرامہ حسین جی راضی ہوئی، رونا لیا قیامت دا منظر بنیا، کون پڑھے عباس کون سنے عباس، یاد رکھے فاہ شہید کربلا دا غازی شبیر دے جیدیاں، زندہ گھوڑا میریاں سینی خود تیار کیتا ہے، عزادہ رو کہرے خدا بن کے غازی گھوڑے تے سوار ہو گئے، حضرت عباس گھوڑے نو چلان دیتا، ہن دعا کردہ مالک اللہ کنہ بھیڑا دا مانا لبرا نہ مر جاوے، عزادہ رو غسل ملدا بھیڑا روندیاں، عزادہ رو کپن پواندے بھیڑا روندیاں، تائید کرے جد جنازہ کرو ٹردا بھیڑا دیوال کھول ویندے، کوئی بھیڑا دیا بٹورے وینے، اوے بھیڑا کہندے آسرے مار جاواں جملہ میں نہ پڑھا، غازی دا گھوڑا آخری خیمے تے آیا، اس وین تے سرکار دا لم لے آوے ہے، اور روانہ لیا قیامت دا منظر بنیا، 56 بی بی خیمے چبار آ گئی ہے، آلیہ سین آ کے واگ جا ہاتھ پایا، حقل مار کے آدھیے جے ویندہ ہے، آئے وانج وے ویران، اوے ایک منت بنا تے لائی وان، بی بی آدھ کال ملنے زیوار، آئیو کہہ دیا والے، اوے کیویں پاونے نا سمجھ آئی وان، رو رو کہہ دیا خطبے میں ڈیلے سا، پتھر میں جھال لے سا، آ بھین تے منت لا، رو کہہ دیا کیویں بولن نال، اے کیویں بولن نال، لے شرابی دے، اے لے بول
वेखा है बीबी आदे किवें तुरने सोड़ियां आजादारो गाजी तजीन छुट गई है गोली 9 लाख जश्न मनाया कुताया दे हुण लुटनी है चादर ओए हुण लुटनी है चादर खातून दी दी ओए जड़ी रह गई है तन्हा है जालिमा दा हाथ कैन पड़ा मातम अब्बास या अब्बास बीवी बाड़ी नहीं चल रही है छोड़ो पीछे से